میری ملت دے نوجوانوں، ایک نوجوان آیا نبی کریم دی بارگاہ تے آ کے عرض کردا اے عدل تے انصاف والے نبی، میں تیری بارگاہ ایک مقدمہ لے کے آیا۔ حضور نے فرمایا جی بیٹا بولو۔ عرض کردا ہے سید عالم میں اپنے باپ دی شکایت کرنا آیا۔ نوجوانوں میرے نبی نے حیرت نہ ویکھیا کہ محمد دی بارگاہ چ باپ دی شکایت، میں تے انہاں نوں باپ دے ادب سکھاون آیا۔ پھر بھی حضور نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہو گئی، بچے ہو گئے، میں اتنی کمائی نہیں کردا کہ میں اپنے باپ بچے نو بھی پالاں تے ماپیاں نو بھی پالاں۔ میرے ابو مہینے بعد میرے کل کچھ پیسے لے لیندے نے تے میرے ابو نو بلا کے منع کرو کہ میرے کل پیسے نہ مانگیا کر۔ انہیں سبحان اللہ کہنی ہے جڑا ابو نو ابو جی کہندا ہے، ہور اونچا بولو سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ویر ویران دے اے ویری ہوندے ویر ویران دیاں باواں اے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ جے تے ویکھیے یوسف دے ویراں وال تے انج لگدا جویں ویر ویری ہوندے نے، کیونکہ کھوچ سٹن والے بھی پرائی سن۔ تے میاں صاحب فرماتے نے ویر ویراں دے ویری ہوندے، پر جے کربلا چ حسین دے ویراں وال ویکھیے تے بازو کٹان والے بھی پرائی سن۔ فرماتے نے دو صورتاں نے ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھڑیاں چھاواں۔ پر او جنہ بابیاں اے آکھیا نا کہ باپ سران دے تاج ہوندے نے تے ماواں ٹھڑیاں چھاواں، انہاں بزرگاں اے بھی فرمایا کہ باپ سورج ورگا ہوندے، ماں ٹھنڈی چھاؤں دیئے تے باپ سورج ہوندے۔ وہ جس دن سورج نہ طلوع ہوئے اس دن ویکھو قیامت ہی آ جانی ہے۔ جس دن سورج نہیں ہونا اس دن قیامت آ جانی۔ باپ بھی ٹر جائے نا تے انج لگدا قیامت ہی آ گئی۔ میرے کہ یار دا باپ فوت ہویا، میں فاتحہ کرسا پڑھن گیا، وہ میرے گھرے لگ کے روکے کہنے لگا آسی صاحب اج میں نو انج لگدا ہے کہ سوائے آسمان دے میرے سر تے سایہ کوئی نہیں رہا، سارے سائے اٹھ گئے نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں عمرے تے اے ماں پہ مکھی دے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ ایک نوجوان آیا، آکے تے عرض کردہ السلام علیکہ یا محمد۔ میرے نبی نے فرمایا کدھر آئے؟ عرض کردہ یا رسول اللہ میں ملک شام جو آیا، میں سن کے آیا کہ جدے تو راضی ہو جو تے رب راضی ہو جاندے۔ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تو سفر تو تھکے آئے ہیں، جا تھوڑی دیر آرام کر۔ بعد اچھ گل کرنے ہیں، کہنے لگا زندگی دا پتہ کوئی نہیں، ساری کائنات چھڑ کے آیا سونے ہاں میرے تے راضی ہو جا۔ نبی کریم نے انہوں کلمہ پڑھایا مسلمان کر کے تے حضور نے اپنی نگاہ نبوت نال او دے گھر جھاتی ماری تے نبی کریم نے بس انہا پوچھا کہ بیٹا جدو گھروں ٹورے آسان تیرے گھر والیاں دا کی حال سی؟ آج انہیں مہینے دے بعد گھر دی یاد آئی نا، نوجوان رو کے کہنے لگا کملی والے ماں پیاں دی کلی اولاد آؤں، عرض کردہ مدینے دیا والیا جدو میں گھروں نکلی آؤں، میری بڑیری ماں نے سینے نہ لا لیا۔ اماں کہن لگی وے پترہ میں نہ چھڑ کے نہ جائیں، پترہ آج تو ٹرگیوں تیری ماں مر جائے گی۔ عرض کی تھی کملی والے بڑیرے جے پاؤں اپنے سینے لا لیا۔ ابا کہن لگا پترہ پتر جوان ہو نہ ماں پیاں دیا صدرہ جوان ہو جاندیاں نے، تو تے میرے بڑے پیدا سارے میں نہ چھڑ کے نہ جائیں۔ عرض کی تھی کملی والے بڑیری ماں بھی روندی رہ گئی، میرا باپ بھی
रोंदा रह गया। मैं घरों निकलिया वडेरे मेरी कंड वेख के रोंदे रहे। अर्ज की कमली वाले जिथे तक मैं नजरी आउंदा रहा मेरी मां ते मेरा बाप दरवाजे च खलो के मैनू वेखदे रहे। अर्ज करदा कमली वाले आ राजी हो जाओ मैं मापे रोंदे छड़ आया। नबी करीम दी आंखां च अथरू आ गए। फरमाया नौजवाना वापस चला जाओ। अर्ज करदा कमली वाले आ मैं ते जग छड़ के तेनों राजी करने आया। फरमाया जी दे मापे रोंदे होण ओदे ते मुहम्मद राजी नहीं होंदा। अर्ज की कमली वाले किवें राजी है? फरमाया वापस चला जाओ जेड़े वडेरियां नूं रोंदियां छड़ आया जाके उन्हां नूं राजी कर ले। मदीने ना भी आवे मैं मदीने राजियां रब अरशा ते राजी। फरमाया फिर मदीने ना भी आवे जे घर मापे राजी ने ना फिरदा होवे तुहाडे इलाके दी गली विच ते मापे होण राजी ते समझ रब रसूल दोवें राजी ते फिरदा होवे मदीने दी गली विच ते घर मापे रोंदे होण ते ना रब राजी ते ना रसूल राजी। और राजी किवें? रिदा अर रब्बे फी रिदा अल वालिद मां ते बाप दी रजा विच खुदा दी रजा है। मेरी मिल्लत दे नौजवानों एक नौजवान आया नबी करीम दी बारगाह च ते आके अर्ज करदा ए अदल ते इंसाफ वाले नबी मैं तेरी बारगाह च एक मुकदमा लेके आया। हुजूर ने फरमाया जी बेटा बोलो। अर्ज करदा सैयद आलम मैं अपने बाप दी शिकायत करन आया। नौजवानों मेरे नबी ने हैरत न वेख्या कि मुहम्मद दी बारगाह च बाप दी शिकायत। मैं ते इन्हां नूं बाप दे अदब सिखावन आया। फिर भी हुजूर ने फरमाया बेटा मुकदमा पेश करो। उन्हें अर्ज की या रसूल अल्लाह मैं जवान हो गया मेरी शादी हो गई बच्चे हो गए मैं इतनी कमाई नहीं करता कि मैं अपने बाप बच्चे नूं भी पाला ते मापियां नूं भी पाला। मेरे अबू महीने बाद मेरे को कुछ पैसे लै लेंदे ने ते मेरे अबू नूं बुला के मना करो कि मेरे को पैसे ना मंगया कर। यही अज दे नौजवानों का शिकवा ना कि अबू क्यों लैंदे ने कमाई ते मैं करना। आज शिकवा मेरे नबी दी बारगाह च उस नौजवान कर देता। हजूर ने फरमाया को सहाबी इस नौजवान दे अबू नूं जानदा है? एक नौजवान सहाबी उठ के खड़े हो गए। अर्ज की या रसूल अल्लाह मदीने तो दूर इन्हां दा गांव है ते इन्हां दे अब्बा जी नूं मैं जानना। फरमाया जाओ उस बाबे नूं जाके कमी तेनों कमली वाले बुला रहे। उस सहाबी गए थे जाके गांव च दरवाजा खड़काया। एक वडेरा जिहा बाबा कमर झुकी पसीना पिया आवे कमर का लक कंबदे लाठी टेकदा बाबा बाहर आया। आके सहाबी रसूल नूं वेख्या ते पुछया नौजवान तुसी किधर आए हो कौन हो? आख्या बाबा जी तुहानूं मदीने कमली वाले पे बुलांदे ने। पढ़े लिखे बैठे हो ए किसी दा उमरे दा टिकट महफल च निकले ना वो रोंदा है लोगों दे गले लग के रोंदा है। हज दी दरखास्त मंजूर हो जाए किसी दी ते वो पूरे मुहल्ले च मिठाई वंडदा देगां पका के तकसीम करदा नाले रोंदा कहंदा लोगों मैनूं कमली वाले बुलाया। 2025 विच जिदा उमरे दा टिकट निकले उन्होंने तो कमली वाले बुलाया ते जिदा बूहा खड़का के कोई आके चल मदीने कमली वाले पे बुला दे उन्होंने किन्ने को चाह चढ़े हो बन गए जिन्होंने हजूर का पैगाम आ जाए। वो बाबे दियां ते निकल चीखा गई टुर पिया मदीने वाल लाठी टेकदा नाले मदीने वाल आवे ते नाले लोगों को आखे लोको जिन्हों खुदा अरशां ते बुला के मिलदा उन्हें मैनू बुलाया जे। उन्हें आप मैनू बुलाया। बाबा जदों मस्जिद नबी के दरवाजे च आया तो कहने लगा अस्सलामु अलैका या रसूल अल्लाह। मेरे नबी ने करीब बुलाया तो फरमाया बाबा जी ये नौजवान कौन है? उस नौजवान ने जदों बुढ़े बाप के चेहरे वाल वेख्या ना तो रसूल करीम अलैहिस्सलातु वस्सलाम की बारगाह चो बाबा कहने लगा या रसूल अल्लाह ए मेरी जान है। हुण पुत्र की भी हरकत वेखो तो बाप की मुहब्बत वेखो। पुत्र ते शिकायत लेके आया पर रसूल करीम ने पूछा बाबा कौन है? ते बाबा रो के कहने लगा सोनिया ये मेरी जान है। मेरे रसूल करीम ने फरमाया फिर बाबा आ जी तेरी जान है ना इन्हें अज तेरी शिकायत मुहम्मद की बारगाह च लगाई है। अज रसूल करीम का बाबे नाल मुकालमा हो रहा तो जबरील आ गए। अर्ज की या रसूल अल्लाह फैसला भी बाद ते मुकदमा भी बाद। अल्लाह करीम फरमा रहे कि जो इस बाबे नूं इहदे गांव च तुहाडा पैगाम मिले ना कि मदीने हुजूर बुला रहे बाबे ने अपने गांव तो लैके ते मदीने तक अपने पुत्र दे दुखड़े ते गम में एक अरबी दे शेर पढ़े ने। इस बाबे नूं कहो कि वो जड़ा मरसिया लिखा ना तो अपने पुत्र दे गम में वो जड़ी तो अशार लिखे वो शेर सुना।
نبی کریم نے فرمایا بابا جی سنیا تو اپنے پتر دے غم وچ کوئی شعر لکھے نے وہ تو سناؤ بابا رو کے کہنے لگا سنیا تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سنیا وہ شعر تھے جو میرے کنہ نے بھی نہیں سنے اور دکھڑے تے میں دل چی رکھے نے سنیا تو انہوں نے بھی خبر ہو گئی کریم نے فرمایا بابا جی شعر سناؤ ہن نوجوانوں بابا عربی دے شعر سنا رہا تے انہاں شعراں چ بابے نے اپنا دکھڑا کی بیان کیتا سنو بابا عرض کردہ کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی ہر ماں باپ دی طرح میں بھی عرضہ کردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے دے میرے بڑے پیدا سارا عطا کر دے ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے عرضہ کردہ رہا یا اللہ ایک پتر دے دے بڑے پیدا سارا عطا کر دے میاں صاحب فرما دینے سکھ پتران دی اے بیڈا ڈی آن دی آکھن لوگ سیانے اے میں نبیاں بھی منگے آؤں کر کر عذر بہانے عرض کرد کملی والے اللہ نے میں سونا جا پتر عطا کر دیتا عرض کرد سونے آؤ جدوں دنیا تے آیا میری جان بن گیا انہوں پہلی بار میں گودی چٹھاؤ کے بیکھے آؤ انج لگیا جی میں اپنے آپ نو گودی چٹھا لے آئے عرض کرد کملی والی آؤ یہ دنال میں نو اینا پیار ہو گیا روندہ سی میں روندہ ساؤ یہ حسدہ سی میں حسدہ ساؤ انہیں کدے بیمارے ہو جانا یہ دے مرن دے خوف نہ مجھوندہ ہی مر جاندہ رہے آؤ اپنے لبا چلک میں نکال کے دے موچ ڈال دا رہے آؤ کملی والے مدینے تے مکہ دیاں پہاڑیاں گوانے سارا دینے نکندیاں تے بیٹا کے سیرہ کراندہ رہے آؤ عرض کرد کملی والے آؤ جدو انہوں بولنا آ گیا آؤ یہ دے اشارے بھی میں سمجھ جاندہ رہے آؤ عرض کی دی کملی والے پیرے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھوک گئی یہ دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے یہ دے تے جوانی دی بہاریں آگے میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج میرا پترے نے جو گئے ہو گیا میرے نبی نو میریاں شکایتاں پہ لگاندہ آئے بابا ایسا درد نہ روئے آئے سارے صحابہ بھی روئی جاؤ رہے نبی کریم بھی رو رہے میرے آقا نو عرض کردہ کملی والے دسو میرا پتر کی شکایت لگے آیا فرمایا تیرا پتر کہندہ میرے باپ نو سمجھاؤ پیسے نہ ہو مگیا کرے بابا رو کے عرض کردہ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا آؤ آج دیاں کمائیاں جو میرے حصے مگے گئے نے عرض کی تھی کملی والے آؤ میں لبا چلک میں دے لک موچ ڈال دا رہے آؤ عرض کردہ یا رسول اللہ آؤ نہ کمان جو گا نہیں رہا ہاتھ کم دینے عرض کی تھی سونیا میں سنے آئے مدینے والے نبی نے فرمایا جدوں بیٹیاں تے بہنا بوبے آجن خالی نہ بیجیا کرو عرض کی تھی کملی والی میریاں بیٹیاں ملنے ہوں دیاں نے اے دیاں پھپیاں میریاں بہناں ملنے ہوں دیاں کمان جو گا نہیں رہا کمر جھک گئی ہے جدوں بیٹیاں تے بہنا ٹر دیاں نے اے دے کلوں کچھ پیسے لے کے اے دیاں تے اپنیاں بہناں نو دے دینا عرض کرد کملی والے آؤ کہ تسی کہن دیا میں آج تو بعد کلوں کچھ نہیں لوا گیا نبی کریم اپنی جگہ تے اٹھ کے نوجوان دے قریب آئے رحمت عالم نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ فرمایا باپ دیاں شکایتاں کرنے والے آؤ سن محمدی عدالت دا فیصلہ آؤ فرمایا انتا و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دیئے آئی فیصلہ محمد دی عدالت دا فرمایا انتا و مالک علی ابی کا فرمایا جی میں تو بابے دا نا تیری کمائی تے تیرا مال بھی تیرے باپ دے تو کون ہو میں اپنے باپ دے حصے کڑن والا تو تے آپ باپ دا حصہ ہے تو تے آپ دے وجود دا حصہ ہے تو میری ملت دے نوجوانوں میرے نبی نے صرف ماں نو شانہ نہیں دیتیاں جنت ماں دے قدمہ تھلے پر تیری جنت ماں دے قدمہ تھلے ہوئے تیری امی دی جنت تیرے ابو کو لے
بھائی جے عورت اپنے شوہر دی نافرمان ہوئے تے نبی پاک نے فرمایا کہ میں دوزخ چ زیادہ معراج دی رات عورتاں ویکھیاں. پوچھا کیوں؟ فرمایا شوہر دی ناشکری دی وجہ تو. یہ مطلب ہے کہ شوہر دی ناشکری کرے تو عورت جنت چ جا ہی نہیں سکتی. یہ مطلب تیری میری جنت ساڑی ماں دے قدمہ تھلے وے اور ساڑی امی دی جنت ساڑے ابو کو لے. تے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے جا میری ملت دے نوجوانوں اپنی جنت دا ادب کر دیو تے اپنی جنت دا بھی ادب کریا کرو. اپنی ماں تے اپنے باپ نال پیار کرو. میں ہمیشہ یہ جملہ کہنا اج بھی کہہ رہا سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوما. میں ممبر تے بہ کے دعویٰ کرنا زمانے اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا. جب تو چاہنا تیری کانڈ نہ لگے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ دا بوسہ لے لیا کر. زمانے کانڈ کوئی نہ لا سکے گا. میں اپنی زندگی چ جننے بھی مرتبے والے تے مقام والے لوگ ویکھے نے میں جدو بھی انہوں نے پوچھے مقام کتھوں لیا جے میں نے ایک بندے بھی زندگی چاہجہ تک نہیں آکھیا کہ آسی صاحب میں اس مرتبے تے اپنی محنت نہ پہنچیا. میں جدو بھی پوچھے کسے وزیر نو کسے سیاستدان نو کسے امیر زادے نو میں جدو بھی کسے کاروباری فرد نو کسے عالم نو کسے پیر نو میں کسے نات خانوں جڑے عظمت والے لوگ ہیں جنہوں نے اللہ نے فضل عطا کیتا ہے میں جدو انہوں نے پوچھے مقام کتھوں لے جے انہوں نے میں دو تین گلاں آکھی ہیں. کسی نے آکھیا میری ماں دی دعا ہے کسی آکھیا میرے ابو دی دعا ہے تو کسی آکھیا میرے مرشد دی دعا ہے. مرتبے جنوں ملے نے کسی دی دعا نالی ملے نے تے جے میرے تو توڑے تو پہلے انہوں مرتبے دعا نالی ملے نے تے مینوں تو انہوں مرتبے کی میں دعا دے بغیر مل سکتے ہیں. سویرے اٹھ کے امی دے کولو دعا لیا کرو ابو کولو دعا لیا کرو. انہاں نالوں تے وڈا ولی کوئی نہیں تیرے واسطے. انہاں دے ہتھاں دا بوسہ قدماں دا بوسہ لے انہاں نوں اپنی کمائی چو حصے نہ دیا کر. کمائی لے آکے نہ دی تلی تے ڈاکے عرض کریا کر ابا جی سارے ہی توڑے نے جے کوئی میرا حصہ باندھا تے منو دے دیو. یہ کوئی میرا حصہ باندھا میں دے دیو باقی ہے تو ہی نے میں بھی تو آڑنا تے میرا مال بھی تو ہاڑا ہے. یہ رسول عربی دا فیصلہ ہے. میں دعا گوہاں کے بھائی شاہد اللہ تعالی ان درجات انہ دے والد صاحب دے درجات دی بلندی فرمائے قبر منور کرے. بڑی خدمت انہ سارے ویران نے اپنے ابو دی کی تھی. ادب بھی بڑا کر دے سن انہ دا احترام بھی بڑا کر دے سن. اللہ کریم انہ دے درجات بلند فرمائے اور انہ دی خدمت ادب دا اللہ بہترین صلہ عطا فرمائے. علامہ صاحب قبلہ اور جناب ہارونی صاحب قبلہ تشریف لے کے آئے. بھائی منشا جی تشریف لے کے آئے. بھائی آصف چوراہی آئے. جتنے بھی حباب تشریف لے کے اللہ سب دعونا قبول فرمائے. آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.